والكاظمين الغيظ. فرمایا غصے نو پی جان والے والعافين عن الناس لوگاں نو معاف کر دینے والے اور نالی فرمایا والله يحب المحسنين اللہ احسان کرنے والیاں نو نیکیاں کرنے والیاں نو بڑا ہی پسند فرماندا ہے. سبحان اللہ کتنا پیارا انداز قرآن پاک دا سمجھانے دا. اللہ کریم نے فرمایا سن لو اے خے ایمان والے متقین لوگاں دیاں نشانیاں انہاں دے اوصاف اللہ کریم نے بیان فرمائے نے. پہلا وصف اللہ دے دتے ہوئے رزق وچو خرچ کر دے نے. بے شک مال دی تنگی کیوں نہ ہوئے مال دی فراوانی کیوں نہ ہوئے. دوسرا غصے تے کنٹرول کر دے نے غصے نو پی جان والے اور تیسری بات فرمایا لوگاں نو معاف کر دینے والے. سبحان اللہ اسلام پھیلیا تلوار دے زور نال نہیں ڈنڈے دے زور نال نہیں گن پوائنٹ تے نہیں اسلام پھیلیا تے معاف کرنے نال. لا تسریب علیکم الیوم دے اعلان کرنے نال. کیوں جی ادھے اندر بہت بڑیاں صفاتاں نے. سبحان اللہ یہ صفتاں اسلام اندر بڑیاں پیاریاں پیاریاں. اسے واسطے میرے پیارے ویر غور کرنا اللہ کریم نے فرمایا سن لو اے مہینہ یہ دے جناب رحمتاں بھرے شب و روز انہاں دی آمد آمد دینا انہاں دے واسطے اسی لوگاں نے کی کرنا ہے. فرمایا متقین لوگاں دیاں نشانیاں تقوی والیاں دیاں اے وی نے انہاں دے اوصاف وچوں اے وی تے وصف ہے نا. فرمایا والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم اگر انہاں تو کوئی بے حیائی تے برائی دا کم ہو جاندا ہے اور فرمایا ظلم کر بیندے نے اپنیاں جاناں تے اپنے آپ تے وذکر اللہ یاد اللہ دی یاد اندر گم ہو جاندے نے یعنی اللہ دی یاد اللہ سونے نو یاد کردے نے. فاستغفروا لذنوبہم اپنے لذنوبہم اپنے گناہاں دی معافی منگدے نے. نال اللہ نے کمال درجے دان جناب انداز اختیار کیتا ہے ومن یغفر الذنوب إِلَّا اللَّهُ کون ہے جو گناہوں کو بخشے گناہوں کو معاف کرے اللہ کے سوا. فرمایا اللہ کو لو معافیاں مانگ دینے نال فرمایا کون ہے جو اللہ کے سوا گناہوں کو بخشتا ہے. سبحان اللہ جی میرے پیارے ویر ہون تے گل سمجھ آئے گی نا. وَمَنْ يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهِ نالو نا دیئے صفت تقوی والے آن دی جنہ واسطے اللہ نے اتنی وسیع اور یہ جنت بنائی ہے جنہ واسطے اللہ دے انعامات انعامات نے. وَلَمْ يصروا على ما فعلوا وهم يعلمون. فرمایا او لوگ کہ جناب اگر کسے با کوئی برائی کر بیندے نے برا عمل ہونا تو ہو جاندہ ہے او دیتے یعنی آڑ نہیں جاندے پکے نہیں ہو جاندے بلکہ فوراں معافیاں طلب کر لگ جاندے نے.
توبہ کر لیندے نے اگر انہاں تو کوئی گناہ ہو جائے او دے تے زد نہیں کر دے اڑے نہیں رہندے اڑ نہیں جاندے پکے نہیں رہندے بلکہ فوری طور تے معافیاں منگن لگ جاندے نے ہاں جی اگلا کہ او جان دے نے کہ معاف کرنے والا کون ہے اللہ اے اے بھی او جان دے نے کہ گناہ انہاں تو ہو گیا ہے لیکن اے دا مطلب اے نہیں چل ہو گیا تے ہو گیا ہے ہوندا رہے گناہ گناہ تے سر زد کر دے رہن انہاں تو گناہ دا ارتکاب ہوندا رہے نہیں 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 فرمایا اسے ویلے معافیاں منگ دے نے بس نال ہی اللہ فرمایا اولائک جزاؤہم مغفرت من ربہم انہاں دے رب دی طرفو انہاں واسطے جزا ایک ہے کہ اللہ انہاں نو بخش دیندا ہے سبحان اللہ کمال انداز قرآن پاک دا جی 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 فرمایا انہاں دا بدلہ انہاں دا اجر انہاں دا ثواب مغفرت من ربہم اپنے رب کی یعنی ان کے رب کی طرف سے معافی کا اعلان ہو جاتا ہے میں نے پہلے بھی پچھلی آیت میں بتلایا کہ معافی ہو گئی تے جنت مل گئی ایتھے بھی اللہ کریم نے ایک ہوئی انداز اختیار کیتا ہے مغفرت تو بعد فرمایا وجنات تجری من تحتها الانہار فرمایا جنت ایسے باغات نے ایسیاں جنتاں نے کہ جنہاں دے تھلے جنہاں دے اندر نہراں چلدیاں نے اس جنتاں باغاں دے نیچے نہراں چلدیاں نے خالدین فیہا پھر او دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے ونعم اجر العاملین فرمایا اے عمل کرنے والے آدھا اجر جو اللہ نے انہوں عطا فرما دینا ہے سبحان اللہ